اللہ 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 حضرات تیری وقار غور کر دے جانا ذرا توجہ کر دے جانا جن جن اللہ نو منانا سونے دیا کر لو غلامیاں جن جن اللہ نو منانا سونے دیا کر لو غلامیاں جنتاں چ گھر جن پانا جنتاں چ گھر جن پانا سونے دیا کر لو غلامیاں نبیاں دے سونے سلطان دا پلہ پڑھ حدیث تے قرآن دا پلہ پڑھ حدیث تے قرآن دا بختانو جن چمکانا بختانو جن چمکانا سونے دیا کر لو غلامیاں اللہ اللہ